میو ہاسپٹل دے پچھوڑے ویکھ رہیا واں اک بڈھا بابا، تے پنڈے اس دے پاٹے لیڑے۔ کہہ رہیا سی، ڈاکٹر بابو، سنیا اے ایتھے لہو بندے دا وک جاندا اے۔ میرے پنڈے سوئیاں لا کے لہو دا قطرہ قطرہ نچوڑ لے تے دو وقت دا آٹا لے دے۔ ناظرین، حضرت ابو ہریرہ توں روایت ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اک بندے نوں کہیا کہ قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ اک بندے کولوں پچھے گا، او بندیا دس، میں بیمار سی، توں میری عیادت نہیں کیتی۔ بندہ عرض کرے گا، یا اللہ، تسی کس طرح میرے کول آئے سی؟ تسی وحدہ لا شریک، تسی کل کائنات دے مالک، تسی عرشاں تے بیٹھن آلے، تسی میرے کول کس طرح آئے؟ اللہ تعالیٰ فرمان گے، او بندیا، او تیرے پڑوس وچ، تیرے گواڈ وچ او فلاں بندہ بیمار سی، میں اس دی شکل وچ تیرے کول اک بیمار بن کے آیا، توں میری عیادت نہیں کیتی۔ فیر اللہ تعالیٰ پچھن گے، اے بنی آدم، میں بھکھا سی، میں تیرے کول آیا، توں مینوں کھانا نہیں کھلایا، توں میری مدد نہیں کیتی۔ او بندہ فیر سوال کرے گا، اے مالک کل جہان، تسی کس طرح بھکھے ہو سکدے ہو، جیہڑی پوری دنیا نوں پال رہے ہو، پوری دنیا چلا رہے ہو، پوری دنیا دے مالک ہو؟ اللہ تعالیٰ فرمان گے، اے بنی آدم، میں اس فقیر، اس سوالی، اس بھکھے دی شکل وچ تیرے کول آیا سی، توں میری مدد نہیں کیتی۔ فیر اللہ تعالیٰ سوال کرن گے، اے بنی آدم، میں تیرے کول آیا، توں مینوں پانی نہیں سی پلایا، میں پیاسا سی۔ او بندہ فیر پچھے گا، سوال کرے گا، یا اللہ، سارے پانیاں تے تہاڈا کنٹرول، سارے پانی تہاڈی طاقت دے انڈر، تے تسی کس طرح پیاسے ہو سکدے ہو؟ اللہ تعالیٰ فرمان گے کہ میں اس پیاسے سوالی دی شکل وچ تیرے کول آیا سی، تیرے گھر، اور توں مینوں پانی نہیں پیایا۔ ناظرین، اللہ تعالیٰ نے بڑا واضح کہہ دتا ہے کہ میں حقوق اللہ تے معاف کر سکدا، او بندیا، او تیرا اور میرا تعلق ہے، لیکن میں حقوق العباد معاف نہیں کر سکدا۔ ساڈے نبی ساڈے واسطے بہترین نمونہ ہے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے چ کہیا جاندا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے گھر 1 دینار وی ہووے، 1 ریال وی پیا ہووے، اک سکہ وی ہووے، جدوں تک اوہ غریباں چ تقسیم نہیں سن کر دیندے، آپ صلی اللہ علیہ وسلم سوندے نہیں سن۔ اسی اج کی کر رہے ہاں؟ اس گل توں ڈر جائیے۔ اسی کس طرح اللہ تعالیٰ دے حضور قیامت آلے دن اس چیز دا جواب دے سکاں گے کہ اک بڈھا بابا آیا سی، اوہنوں اسی پیسے دتے نیں خون لے کے، اوہنوں اسی دو وقت دا آٹا اوہدے جسم چوں خون نچوڑ کے دتا؟ اک بندہ ساڈے کول سوالی آیا سی، اک عورت ساڈے کول سوالی آئی ہے، اس دی مدد، اسی اس دا جسم نچوڑ کے دتا؟ اک بچہ ساڈے کول کھانا منگن سوالی بن کے آیا، کیا اسی اس دے جسم دا پسینہ نچوڑ کے اس نوں کھانا دتا؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھر اک دن مہمان آ گئے۔ آپ دے گھر کھان نوں کجھ وی نہیں سی، اک بکری سی، بکری دا تھوڑا جیہا ددھ سی۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اوہ ددھ وی اس مہمان نوں پیش کر دتا۔ اور روایت چوں آندا ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم اور آپ صلی اللہ علیہ وسلم دا کنبہ اس دن بھکھا سویا، اور ایہہ وی کہیا جاندا اے کہ اس توں پہلی رات وی بھکھے سوئے۔ اج جو پاکستان دے حالات گزر رہے نیں، مہنگائی دی جس سطح تے اسی پہنچ چکے آں، حالات سانوں جس نہج تے لے گئے نیں، سانوں اپنے آس پاس، اپنے اگے پچھے نظر دوڑانی چاہیدی اے کہ کوئی ایسا تے نہیں جیہڑا پیٹ بھر کے کھانا وی نہیں کھا رہیا۔ ساڈے کول اس دا سوال ضرور ہوئے گا۔ غالب نے مسلم شریف دی اس حدیث نوں، جیہڑی کہ ابو ہریرہ نے روایت کیتی سی، اس نوں اپنے شعر وچ اس طرح بیان کردے نیں، بنا کے فقیروں کا ہم بھیس غالب، تماشائے اہل کرم دیکھتے ہیں۔ بہت شکریہ۔